بھائی مشتاق حسرت اجوکا صاحب، کیا حال ہے جناب؟ بڑے مشکور ہاں جناب، تساں سانوں اس قابل سمجھیا، ساڈے کول تشریف لایا۔ بہت مہربانی۔ بند عرض ہے جی کہ تیرے راہ تے نبھ گئی ساری زندگی، کھڑے مال دے واہرواں وانگ۔ اور تیرے ہوندیاں مار اکلاپیاں سٹیا تے نبھی عمر اپارواں وانگ۔ اور ڈٹھی ہوسی آ ثمر طبیعت ہی نہیں میری وقت گزارواں وانگ۔ ہتھاں اپنیاں نال جے گھول کے دیویں تے تیری زہر وی دارواں وانگ۔ بہت شکریہ جی بھائی مشتاق حسرت اجوکا صاحب۔ اور بکھی بھڑوی ثمر دی زندگی نوں تیری جدن پناہ ڈھیہ گئی اے۔ بکھی بھڑوی ثمر دی زندگی نوں تیری جدن پناہ ڈھیہ گئی اے۔ میرا مطلب جیندیاں سکدے روح نوں اج تاں ارواح ڈھیہ گئی اے۔ تے میں ہور خدا توں منگنا ہی کی اے، تیرے قرب وچ جا ڈھیہ گئی اے۔ تے مینوں انج ودا لگدا اے سال دی رکی ہوئی جیویں اج تنخواہ ڈھیہ گئی اے۔ اور کم پٹ کے رکھے ساری زندگی، توں وی نپ کوئی ڈھول طریقہ۔ او میری سنگت دی لکھی ہوئی تختی تے پٹھا مار چھڑینا لیکا۔ چٹے آ گئے ہن تائیں گھت آندا اے، یک طرفہ ثمر دھریکا۔ میرے نال جناب دا اتنا دس، بھلا مکنا اے کدن شریکا۔ اور بھائی جان، مجھیں ہوندیاں نا آخر مجھیں دیاں بھیناں، اوئے دلا رکھنا اے آس انہاں دی۔ بھکھ ویکھ کے لڑ پیاں لگدیاں دی، تے مڑ جان کے نکھڑ گیاں دی۔ تے چھڑی ودی اے نکی نکی اندرے اندرے جو پیڑ دیہاڑیاں داں دی۔ او بیڑی سنگت دی ثمر دواݨیوں کڈھدے، کائی کریں آ منت ملاں دی۔ یا مینوں تانگھ دی زین توں ادن لہیسیں، جداں پھس گئے پیر رکاب وچ۔ مینوں تانگھ دی زین توں ادن لہیسیں، جداں پھس گئے پیر رکاب وچ۔ بھائی جان، اساں سنگت دے نفل قضا نہیں کیتے، ودے رہے آں ہور حساب وچ۔ تیرے راہ تے روڑا نہیں اٹکایا، کیوں جو آمدا ای فرق آداب وچ۔ او توں وی دے لیں ٹیک ڈلاندیاں نوں، ایڈی کدوں آئی سمجھ جناب وچ۔ اور جیہڑی عرش دے مالک عرش تے لکھی اے، ہے آخر ہوونی اوہا۔ کیہڑے پتہ نہیں قیاس اچ تک بیٹھاں میں توں بھائیوال دا بوہا۔ تے ہک گل دا بن کے پھسدا رہندا اے میرے اندر وی روز پھلوا۔ گھتی رکھنا اے آخر کتنے تائیں میں سنگت دا ثمر دھروا۔ بہت شکریہ جی۔ آہندا اے، مس کائی ناہی ثمر الوں ہاں منہ جداں سنیا تین بھائیوالا۔ پتے ہن ودے لگدے ہن چوکھڑا آ ونج تیرا میریاں دشمناں نالا۔ وچوں ہور آؤں بھانوراں ہور آں نی، سر ہور آئی ہور میں تالا۔ در اصل قصور جناب دا کوئی نہیں، میرا اپنا دل ہمتالا۔ اس جی پیر وصی حیدر شاہ صاحب، ساری عمر دی کڑ کڑ مک ویندی تے ویندے مک نروار تکیہا۔ ساری عمر دی کڑ کڑ مک ویندی، او ویندے مک نروار تکیہا۔ کجھ پچھلے پہرے اودراں دا گھٹ ویندا بھار تکیہا۔ ایڈے عرصے بعد خزاں دے قیدی لیندے ویکھ بہار تکیہا۔ او تیرے ساز تے راز غریباں دا پمدی چھڑ ملہار تکیہا۔ لیکن کم پچھاں پچھاں اے اقرب اودر دا میرے جدن توں پڑ پیا ہویا اے۔ قصہ ادن توں میری الفت دا کجھ ہور ویں چھڑ پیا ہویا اے۔ تے کھوہ ساجھ سنگت تے لگیاں دا، پٹھا جدݨ توں گڑ پیا ہویا اے۔ جیہڑا بندہ میری تھار تے بھڑ پوندا، بندہ او لڑ بھڑ پیا ہویا اے۔ سرفراز رجوکا، دبئی آلا، ساڈا وڈا بھرا۔ جی، چوہدری سرفراز رجوکا صاحب، ہال آف دبئی۔ ثمر نصیباں نکھیڑ سٹیا اے، مٹھل کدائیں اے تے میں کدائیں آں۔ ہائے ہائے۔ ثمر نصیباں نکھیڑ سٹیا اے، مٹھل کدائیں اے تے میں کدائیں آں۔ میں جس تے زندگی دی پونجی لائی اے، محل کدائیں اے تے میں کدائیں آں۔ اور میں رات ورھیاں دی اپنے بستر تے تائیں تاں پھوڑی ولیٹ ہونا۔ جے سچی پچھو تاں میری مرضاں دا حل کدائیں اے تے میں کدائیں آں۔ جے سچی پچھو تاں میری مرضاں دا حل کدائیں اے تے میں چساں وگڑ گئیاں۔ چساں وگڑ گئیاں۔ بھائی مشتاق حسرت رجوکا صاحب دی فرمائش تے دوہڑا کہ چساں وگڑ گئیاں تے توں ثمر ونجائیاں۔ ہاں۔ تیرے نال سواد نہ رہیا۔ رجھ گیوم حالات دی گردش وچ، میرا ذہن آزاد نہ رہیا۔ اور کندھاں ڈھٹھیاں تے تینوں راہ لبھ گئے، جداں گھر آباد نہ رہیا۔ جداں پر قابل پرواز دے ہوئے نی، تینوں آلھنا یاد نہ رہیا۔ عمران رجوکا دبئی آلا، اوہدی فرمائش آہی کہ توں تاں ثمر چڑھا لئیاں شوق۔ جی، چوہدری عمران رجوکا صاحب، ہال آف دبئی، جناب دے حکم تے دوہڑا کہ توں تاں ثمر چڑھا لئیاں شوق دیاں، اڈے رل گیوں پھردے سنگ اچ، ادے کئی جرنیل مری گئے نی، ہسڑاں دی چھڑی ہوئی جنگ اچ۔ اور لا غرض جواریا رنگ دی بازی، توئے پرتی اے خود بدرنگ اچ، بنی آ پئی کھیڈ ویراگاں دی، ہن جھنگ نوں اگلے رنگ اچ۔ بخت شالا نصیب ہونی، ہمیشہ تلیاں تے چیندا وتیں۔ ہائے۔ بخت شالا نصیب ہونی، ہمیشہ تلیاں تے چیندا وتیں۔ بھائی آصف منیر رجوکا صاحب، ایہہ تہاڈی نذر اے دوہڑا جناب۔ جی، بھائی آصف منیر رجوکا صاحب، جناب دی جھولی چ رکھدے ہاں کہ بخت شالا نصیب ہونی، ہمیشہ تلیاں تے چیندا وتیں۔ توں میری اکھیں دا ٹھار ہویوں، او شالا دنیا تے جیندا وتیں۔ تے واری تیری اے ڈھول میری، تے ڈھیر نبھ گئی تے تھوڑی رہ گئی۔ واری تیری اے ڈھول میری، تے ڈھیر نبھ گئی تے تھوڑی رہ گئی۔ توں میری آساں دی سکدی راوی، تے میرا وٹو سدیندا وتیں۔ توں میری آساں دی سکدی راوی، تے میرا وٹو سدیندا وتیں۔ اور سلام ٹردا ضرور رکھیں، توں سانگا بالکل مکا نہ چھوڑیں۔ ہاں۔ بچیاں دا نام کی چھوڑیں؟ شانی۔ جی، چاہے ذیشان رجوکا۔ شانی رجوکا صاحب۔ جی۔ چوہدری عبدالقدیر رجوکا۔ جی، چوہدری عبدالقدیر رجوکا صاحب، سلام ٹردا ضرور رکھیں، توں سانگا بالکل مکا نہ چھوڑیں۔ نشانی میری نوں سانبھی وتیں تے میرے چھلے کھڑا نہ چھوڑیں۔ سلام ٹردا ضرور رکھیں، توں سانگا بالکل مکا نہ چھوڑیں۔ نشانی میری نوں سانبھی وتیں تے میرے چھلے کھڑا نہ چھوڑیں۔ رقیب کھتری نوں ٹھیک رکھیں تے منہ دی وتری نوں ٹھیک رکھیں۔ رقیب کھتری نوں ٹھیک رکھیں تے منہ دی وتری نوں ٹھیک رکھیں۔ شکایتاں دشمن دے کول کر کے ہنجار آلی ونجا نہ چھوڑیں۔ شکایتاں دشمن دے کول کر کے ہنجار آلی ونجا نہ چھوڑیں۔ اور تریوڈھے پاسوں جے واری اپنی اگاڑی ٹھیک آئی تاں مرضی آلا ایں۔ تریوڈھے پاسوں جے واری اپنی اگاڑی ٹھیک آئی تاں مرضی آلا ایں۔ وسا کے لٹے ای تے نیک ساتھے وی چاڑھی ٹھیک آئی تے مرضی آلا ایں۔ میں تینوں اپنے توں جاتا افضل، ہمیشہ بدھا اگاڑی نال اے۔ جناب دا اپنا انتخاب اے، پچھاڑی ٹھیک آئی تاں مرضی آلا ایں۔ توں جیہڑا ٹھگنا ہا تے ایتھے پکا، نہ ہور ٹھگیں تے تینوں مناں۔ توں فون سن کے چا جتی سٹیں تے بھج تاں وگیں تے تینوں مناں۔ شکایت بندی اے کنڈو پچھے، میں ایویں چینا کھلار نہ بئیں۔ توں ویہلا ہو کے تے راہ اکھاڑے تے متھے لگیں تے تینوں مناں۔ اور توں نکا سارا ہوں تے کیتیاں ہن پڑھائیاں رل کے تے بیلی آسے۔ ہائے ہائے۔ چوہدری مشتاق، توں نکا سارا ہوں تے کیتیاں ہن پڑھائیاں رل کے تے بیلی آسے۔ میں سبھو لاموں تے کھیڈاں تینوں کھڈائیاں رل کے تے بیلی آسے۔ اور ثنا چا لینا میں لاندی چنڈ چوں، جے اج وی ببری دے داند لبھنی، ہاں، تاں مڑ منیسیں جو نکیاں رتیں ہنڈائیاں رل کے تے بیلی آسے۔ اور میں لبھنا ہا ہک مخلص لگدا ودا ہاموں اس پڑتال اچ۔ موڈھا توں جداں جوڑیا میں ہاموں کسے اپنے ثمر خیال اچ۔ تے چنے کے ای نہ ونڈ میں سوچیا ای نہ جو کالا کالا ای ہوندا ہے دال اچ۔ فرق ہوندا ہے آخر گھر دے تے میرا ڈھول ملی دھڑ مال۔ چوہدری صوبے خان رجوکا دبئی والا۔ جی، چوہدری صوبہ خان رجوکا صاحب، ہال آف دبئی۔ منہ منگیا ضامن لے سکنا ایں، اوئے بے جرم میرا سرداراں۔ منگے توں جیہڑا 32 دنداں چوں، ہن دیون کان تیار آں۔ ہتھ کڑیاں زیور سمجھ کے پیساں، جے میں تیرا دیونے دار آں۔ پر دشمن دیاں جتیاں کدی نہیں چائیاں، ہکو جرم ہے بس خوددار۔ خوددار۔ دشمن دیاں جتیاں کدی نہیں چائیاں، ہکو فرق ہے بس خوددار۔ خوددار آں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، کسے ہور دا ناں لینا تے دسو۔ جداں پجدیاں نہیں مینوں تیریاں اوکھاں، ایدے اوکھاں کٹن نہ آویں۔ مک گئے نروار پرانیاں وہیاں، نویں سریوں پٹن نہ آویں۔ توں سوداگر ایں ثمر منافعیاں دا، ادوں گھاٹے وٹن نہ آویں۔ او میرا جیندیاں جدن حیا نوں کیتا، پھل قبر تے سٹن نہ آویں۔ جبار منیر رجوکا۔ جی جناب جبار منیر رجوکا صاحب، جناب دے حکم تے آخری شعر کہ تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ ہاں۔ تیرے ثمر ہوئی حکم تے ڈھل لگنی، پکھی پٹن تے ڈھل نہیں لگنی۔ بھاویں اج ودے قدم اتاولے چمدن، پچھاں ہٹن تے ڈھل نہیں لگنی۔ تے تیری طرفوں ڈوراں سنگت دیاں جداں کٹن تے ڈھل نہیں لگنی۔ میرا مرشد ادن مریداں دے رش گھٹن تے ڈھل نہیں لگنی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ میں بہت شکر گزار ہاں کہ مہر ثمر پروانہ صاحب اپنے قیمتی وقت چوں تھوڑا جیہا وقت دتا۔ بہت مہربانی ہے۔ تابعدار جی، چوہدری مشتاق اصغر رجوکا۔